خالی گھر بہ کے گلا کرنے اسلام دے بارے تو دتا کہ اسلام نو مینوں دس دل تے ہاتھ رکھ سچ سچ دس اے مسلمان دا مطلب کیا روٹی کمانی دکاناں بنانیاں محل بنانے پتر ویانے پوتر ویانے جائیداداں خریدنیاں پھر قبر وچ وڑ جانا اے اسلام دا مطلب ہے دل تے ہاتھ رکھ سچ سچ دس اے مسلمان دا مطلب کیا عشق نبی نہیں سینے وچ وت راز ایمان دا مطلب کیا وت ہندوستان ہی ٹھیکا سے 20 لاکھ بندے ذبح کرا کے 70,000 عورتیں ہندوؤں تے سکھاں دے حوالے کر کے تے سب تو دنیا دی وڈی ہجرت ہوئی تے مسلمان لٹے پٹے پاکستان کیوں آئے اے موٹر وے بنانا ہے اسمبلی جو حضور دی ختم نبوت دے ڈاکہ مارنا ہے ممتاز نو پھٹے چڑھانا ہے مسجداں تے سپیکر ہونا تو اتارنا ہے مندر جا کے بک بک کرنا ہے سجدہ دے حافظہ دے فور شڈول لانا ہندوستان ہی ٹھیکا سے اتنے نقصان دا مطلب کیا جیسے پاک نبی دی عزت نہیں 10 مسلم پاکستان دا مطلب کیا